اللہ دا رسول اک درخت دے تھلے آرام کر رہے سی۔ اک کافر آیا، اوہناں نے تلوار اٹھا لئی تے نبی کریم صلی اللہ علیہ وسلم رحمت اللعالمین نوں کہن لگے، اب تینوں کون بچائے گا؟ آپ نے فرمایا، میرا اللہ۔ جدوں میرا اللہ کہیا تے کافر جیہڑا کمبن لگ پیا تھر تھر۔ آپ دے ہتھوں تلوار ڈگ پئی تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے چک لئی تے آپ نے فرمایا، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے، رحمت اللعالمین نے، اے کافر، ہن تینوں کون بچائے گا؟ آپ کمبن لگ پئے، آپ دے پیراں دے اتے ڈگ پئے۔ اوہنے کہیا، یا رسول اللہ، آپ ہی بچا سکنے نیں۔ آپ رحمت اللعالمین سی، آپ دے دل اتنا نرم سی، آپ نے مطلب جیہڑا معاف کر دتا۔ آپ نے کہیا، ایہہ رحمت اللعالمین آ، اتنے نرم دل آ، ہیں؟ تے میں کی کرن لگا سی؟ تے آپ نے کہیا، ایہہ جھوٹے پیغمبر نہیں ہو سکدے، جھوٹے اللہ دے رسول نہیں ہو سکدے۔ آپ نے فوری کلمہ پڑھ لیا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ تیرا اچا ہے ناواں، نال نی سوہنیا پرچھاواں۔ تیریاں تے تک کے اداواں، میں مرید ہو گیا۔ زیراں زبراں صداں مداں، آقا تیری شان وچ آئیاں۔ عاماں لوکاں خبر نہ کوئی، خاصاں رمزاں پائیاں۔ ایہہ قرآن نورانی شیشہ، آقا شان تیری وچ آیا۔ جیہڑا پڑھ کے عمل کماسی، سدھا جنت جاوے۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔